الرحمن الرحیم جی، السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے تسی سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اج ایدھر نا ساڈے پنڈ دی لائٹ جیہڑی سی نا بند اے، صبح توں ای بند اے۔ اس وجہ توں جیہڑا اے نا پٹھے نئیں سن کترے جاندے پئے، کیونکہ لائٹ نئیں سی، موٹر لگائی ہوئی اے ٹوکے نوں۔ تے آہ دیکھو کنے سارے پٹھے پئے ہوئے نیں۔ تے ہن اسی نا انتظار کر کر کے نا لائٹ دا تے ایہنوں لگائی اے، ایہہ لگایا ہتھا۔ ہن اسی لگے آں ایہدے نال کترن۔ آہ ویکھو میرا بھرا جیہڑا نا پٹھے لان لگیا۔ چلو معظم بھائی لگاؤ۔ چلو۔ تھوڑا تھوڑا لگایا جے، جیہڑا میں سوکھے سوکھے کتر لاں۔ آہ ویکھو۔ پہلے لائٹ نئیں سی ہوندی، لوکی انج ای کتردے ہوندے سی۔ حساب لا لو، اک ٹائم سی بنا لائٹ توں جیہڑا سی لوک زندگی بسر کردے پئے سی، تے ہن جیہڑا اے نا لائٹ توں بغیر گزارا۔ اوہ بھائی جان کے گنے وچ لاندے پئے تاکہ کترنا اے نئیں۔ تسی پاور چیک کرو، میں اک ہتھ دے نال کتردی پئی آں، وچ گنے وی لاندے پئے۔ ایہہ نہ سمجھیا کہ میں بس نقل دا جیہڑی کم کردی، دیکھ سکدے او۔ وچ اوہناں نے گنے وی لائے، تاں وی میں اس لئی کم کردی پئی آں، اوہناں دے نال ہیلپ کراندی۔ مہمان وی آ گئے جی۔ مانو بھائی، تسی ٹینشن نہ لو، پروہنے نوں آندے کرانے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ آؤ، آؤ بھائی، تہاڈا انتظار ہوندا۔ کی ہو رہیا اے؟ پٹھے کترے جا رہے نیں؟ ہاں جی۔ کی ہو؟ کی حال اے؟ ٹھیک او؟ ٹھیک، اللہ دا شکر، تسی سناؤ؟ ہاں جی۔ پٹھے کتران آئے ساڈے نال؟ ہاں جی۔ پٹھے کترا دینے آں۔ جاؤ مطلب بھائی، تسی اپنا کم کرو، کرواندے آں ذرا۔ تسی ایدھر آؤ، میں کترنا۔ نہیں کرو گے، آ لو۔ آ لیو، میں کترنا، تسی ذرا۔ اے لو، لو۔ تسی کول کرو۔ سپیڈ دے نال کترنا جے۔ تسی پکھا لاؤ بس۔ اے لو وی، ایہہ مہمان ہے ساڈے کول۔ ہاں جی۔ تے نال نیں، اس طرح تسی اپنا تعارف کرواؤ۔ جی، میں پڑھی 0083۔ پٹھے مت کرو۔ اوہ مرغا جیہڑا نا پچھے لگ گیا بچے نوں۔ ایہنوں سمجھائی گل، بندہ بنے۔ تسی کدی پہلے پٹھے کترے نیں؟ ہاں جی۔ باجے بھائی، تسی لگا ذرا، تسی بڑا سلو کتردے پئے، میں آپے کترنی آں۔ لائٹ جیہڑی سی نا اج بند سی تے اسی کترنے سی نا تے مہمان آ گئے نیں، ہن کم وی جلدی ختم، نال ساڈے پٹھے کترے جانے نیں، نال ای کم مک جائے گا تے نال ایہناں دی ویڈیو شیڈیو بن جائے گی۔ بھائی، بھائی، لاؤ، لاؤ، صحیح پٹھے لاؤ۔ اوہ ویکھو اوہناں دا کم، اوہناں کہیا دو بیبیاں رل گئیاں نیں۔ اوہ نا سٹالا ٹردا نہ۔ اوہ لائی جاندے نیں پچھے۔ چلو، کھلو جا، پہلے پچھے ہٹا لیے تھوڑے۔ باجا بھائی، جدوں لائٹ نئیں سی ہے، اودوں بندے صحیح زندگی بسر نئیں سن کردے۔ اوہ زندگی بڑی اچھی اے، ہجے ساری محنت کسے قسم دی کوئی ٹینشن ای نئیں سی ہے۔ نالے بندہ فٹ رہندا سی۔ ہن کھا کھا کے کی بن گیا ساڈا۔ صحیح گل اے۔ کوئی سمجھ نئیں لگن ڈئی کی کرنا۔ ایہہ ہن کتری جاندے ہوندے نا انج ای۔ ہاں جی۔ تے اودوں ذرا ہتھاں نال بندے کتردے ہوندے سی، فٹ سی کہ نئیں؟ بڑے فٹ ساں اودوں۔ ایہہ ہن تے مشیناں لگ گئیاں نیں۔ چلو بس۔ تے سمجھ نئیں لگن ڈئی۔ اوہی تے کہیا۔ صحیح جی نئیں لایا، تھوڑا گھٹ کرو۔ نئیں، نئیں، اوہ نا۔ نئیں، زیادتی نہ کرو، تھوڑا تھوڑا لاؤ نا۔ ہاں جی، تہانوں کیسا لگیا جی آ کے ایتھے؟ بہت اچھا لگیا۔ کم کرایا تہاڈے کول، مائنڈ تے نئیں کیتا؟ نئیں، نئیں، کوئی مائنڈ نئیں۔ چلو کر وی لو مائنڈ، کوئی گل نئیں۔ کم آئے۔ تھک گئے۔ ہو گیا پورا۔ اچھا جی ناظرین، تہانوں اج دی ساڈی ویڈیو کیسی لگی، تسی لازمی کمنٹ کر کے دسنا اے۔ انشاءاللہ کوئی اچھی جیہی ویڈیو لے کے فیر حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔